فرمایا فَأَمَّا مَنْ أُوتِیَ کِتَابَهُ بِشِمَالِهِ اے دی بک فیس بک تے رالے پان والیا تینے بھی فیس بک رات بھی فیس بک کرن والیا اندھیرے چ بھی فیس بک سویریاں چ بھی فیس بک چلان والیا کدی قرآن والی بک تے غور نہیں کیتا اے ویکھ بک کھبے ہاتھ دی اندر پہلے بک پڑھائی جائے گی پھر بک پکڑائی جائے گی پہلے پڑھائی جائے گی کیویں انجے دی بک سامنے کر دیتی جائے گی اے جنہیں بیٹھی ہو ہر بندہ فیس بک کردا ہے آج ایک بک ہور میں تانوں بخان لگا وا اوے اللہ دا واسطہ جس بک دا فکر کریا جے اللہ دا واسطہ جے بک دا سبق نہ بھلایا جے انج کھبے ہاتھ اندر بک پکڑائی جان تو پہلا پڑھائی جائے گی اللہ فرمان گیا تیری بک جی اللہ میری بک پڑھو خاں فرمایا میں نہیں پڑھنی فرشتے پڑھیں گے فرمایا فرشتیاں بھی نہیں پڑھنی اللہ فرمان گے بک بھی تیری ہے پڑھنی بھی تو ہے بک بھی تیری ہے پڑھنی بھی تو ہے بندہ اپنی بک کھول کے پڑھنی شروع کر دے گا اندازہ تے کرنا کٹی وڈی ندامت ہوئے گی جدو تیری امی بھی کھڑی ہوئے گی تے تیرا ابا بھی کھڑا ہوئے گا تے محمد رسول اللہ بھی کھڑے ہون گے تے تو اپنی بک پڑھ دو اپنی زنام دا ذکر تو محمد رسول اللہ دے سامنے کرے گا دسنا او دو کی بنے گا تیرا جدو تو اپنی ماں دے سامنے اپنی زنا دا اعتراف کرے گا کہیں گا ہاں اللہ میں فلاں دینے کم کردہ رہا ہاں مکراؤ کتابیات اور ویرو کل دیاں ہاما نالوں اج دا رونا چنگائے کل دیاں چیخاں نالوں اج دیاں چیخاں چنگیاں نے کل دی ندامت نالوں اج دی توبہ چنگی ہے ہاتھ بن نہ مالک دے سامنے ہاتھ پھیلا نہ مالک دے سامنے سجنا لئی بڑا رو رہی کچھ رب لئی بھی رو لیا کر متنا رہی بڑیاں سبحا لئی کچھ اللہ لئی بیاں سبحا لیا کر ہاتھ بن کے دیا اپنے مالک دے سامنے آ جا اور اپنے مالک دے کو اپنی گناہاں دیاں معافیاں مانگ کے گزارش کر لے میں تے معافی دا مولا طلبگار خاں میں تے معافی دا مولا طلبگار خاں میں گناہگار ہاں میں گناہگار ہاں تو کہ مولا غفور الرحیم بڑا میں تے کر دے کرم تو کریم بڑا میری بخشش چا کر میں بیزار خاں میں گناہگار خاں میں گناہگار خاں میں تے معافی دا مولا طلبگار خاں میں گناہگار خاں میں گناہگار خاں قال اللہ تعالی وَيَوْمَ يَعَزُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا يَا وَيْلَتَى لَيْتَنِي لَمْ أَتَّخِذْ فُلَانًا خَلِيلًا وآخر دعوانا الحمد لله.